مومن دا معاملہ ہے، سچ میں دوائی کھا دی، میں ذرا پانی پینا پینا ہے۔ مومن دا معاملہ ہے کہ مومن خوشی آئے تے شکر کر کے اللہ نو راضی کردا ہے، غم پریشانی آئے تے صبر کر کے، کیونکہ صبر والے تے بھی اللہ راضی ہے تے شکر والے تے بھی اللہ راضی ہے۔ حضرات صبر کرنے والے مالک کائنات دا قرآن اعلان کردا ہے، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ ان اللہ مع الصابرین۔ مالک کائنات نے فرمایا ایمان والوں، ایمان والے مردوں، ایمان والی عورتوں، اپنے دلوں چ ایمان رکھنے والوں، اللہ پاک دی مدد حاصل کرو، اللہ دا سہارا حاصل کرو۔ اللہ دی مدد کیویں ملے گی؟ کیڑے کم کرے تیری مدد آئے گی، کیڑے عمل کرے تیرا سہارا آئے گا۔ اللہ اللہ مالک کائنات نے فرمایا بالصبر والصلاۃ، صبر دے نال میری مدد آئے گی، نماز پڑھن نال میری مدد آئے گی۔ صبر کرو گے میں تھوڑا ساتھی بن جاواں گا۔ ان اللہ مع الصابرین وبشر الصابرین، خوشخبری ہے صبر والوں دے واسطے، اللہ پاک دا ساتھ صبر والوں دے نال۔ اللہ اللہ کوئی زیادتی کرے صبر کریا کر، کوئی تنگ کرے صبر کریا کر، واویلا نہ کریا کر، رب نال کالا ملایا کر، جیدا کوئی نہ ہوئے او دا اللہ بن جاندا ہے، جیدہ کوئی نہ ہوئے ادا اللہ بن جاندہ ہے۔ اللہ اللہ بگڑے سارے کام بناندہ اللہ ماڑے آندھی بھی گل بناندہ اللہ بگڑے سارے کام بناندہ اللہ سارے آندھی گل بناؤں اللہ اے بختاں دیو ماریو رب نو یاد کرو، اے بختاں دیو ماریو رب نو یاد کرو، ستڑے سب دے لیکھ جگاؤں اللہ ستڑے سب دے لیکھ جگاؤں اللہ ماڑے آندھی بھی گل بناؤں اللہ او بڑیا او نوجوانہ ادھر میرے وال تو حضرات گرامی توجہ فرمانا ذرا، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، وچ قرآن دے خود فرماؤندا اللہ وچ قرآن دے خود فرماؤندا اللہ ماڑے آندھی بھی گل بناؤندا اللہ سارے آندھی گل بناؤندا اللہ مالک کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، اللہ پاک دی مدد حاصل کرو صبر دے ذریعے، نماز دے ذریعے، بے شک اللہ صبر کرنے والے دے نال ہے، اللہ صبر والے دا ساتھی ہے۔ اللہ مسلمانوں صبر دیاں تقیداں کیتیاں جا رہی ہیں، صبر دیاں تلقیناں کیتیاں جا رہی ہیں، ہر نبی نے صبر کیتا ہے، ہر اللہ والے نے صبر کیتا ہے، ہر پیارے نے صبر کیتا ہے، میرے تیرے محبوب نے صبر کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، مسلمانوں صبر کرنا پہندا ہے
کیونکہ دنیا تے بڑی بڑی جدائیاں دے خم سہنے پیندے بڑے بڑے پیاریاں دے وچھوڑے سہنے پیندے اے دنیا تے رہ کے بڑے بڑے پیارے دے جنازے ویکھنے پیندے ماواں نو پتراں دے جنازے ویکھنے پیندے پتراں تے دھیاں نو ماں دا جنازہ ویکھنا پیندا ہے اپنے باپ دا جنازہ ویکھنا پیندا ہے پھر صبر کرنا ہی پیندا ہے اللہ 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 کہندا لوگو صبر دا دامن پکڑ لو کسے دی جدائی وچ آ کے دیوار نو ٹکرا نہ مارنا اپنے کپڑے نہ پھاڑنا اپنا واویلا نہ کرنا کیونکہ کپڑے پھاڑے جان والے واپس نہیں آیا کردے کپڑے پھاڑے جان والے واپس آ جاندے نے دیواراں چ ٹکرا ماریاں پیارے واپس نہیں آیا کردے اگر انج پیارے واپس آنا تیاں دیواراں نو ٹکرا مار مار کے ماواں نو واپس بلا لین پتر دیواراں نو سر مار مار کے اپنے باپ نو واپس بلا لین اللہ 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 جدوں جڑے ٹر جان واپس نہیں آندے اساں ہی انہاں دے کول جانا ہے انہاں ساڈے کول نہیں آنا اساں انہاں کول جانا ہے اس واسطے صبر دیاں تلقیناں کیتیاں جا رہیاں نے اللہ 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 یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة الا اللہ مع الصابرین اللہ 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 مسلمانوں میرے پاک نبی کو ایک بی بی آئی آکے نبی پاک کو اپنا دکھڑا سنا دیئے کہندی اللہ دے نبی جی میں بڑی پریشان ہاں اے اللہ دے حبیب جی میں بڑی دکھی آ رہی ہاں اللہ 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 آقا میرا دل بھی خمج گزر دائے میری رات بھی دکھا اندر گزر دیئے سونے میں بڑی بے قرار ہاں بڑی پریشان ہاں اللہ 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 آپ نے فرمایا بی بی کی پریشانیاں کہندی سونے میرے دورہ پہندہ ہے مرگی دا دورہ پہندہ ہے بے ہوش ہو کے زمین تے گر جانیا کوئی پتہ نہیں کتھے گر گئی کس حال میں ڈگ پینیا آقا جی کوئی پتہ نہیں چلدا مینوں اپنے آپ دا پتہ نہیں رہندا تواڈے کول آئیاں دعا کر دیو اللہ شفا عطا کر دے کی کر دیو دعا کر دے اللہ شفا عطا کر دے اللہ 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 میرے پاک نبی نے دکھڑا سنیا نا آپ نے فرمایا بی بی میرا مشورہ ہے ان سب میرا مشورہ ہے اگر تو چاہے تو میں دعا کر دینا ان شئتی دعوت اللہ بی بی کوے تے میں تیرے حق اندر دعا کر دینا اللہ تیرے شفا بھی عطا کر دے گا اللہ تندرستی بھی عطا کر دے گا ان صبرتی ولکن الجنہ تے جے صبر کر جائے اللہ تیرے جنت عطا کر دے گا جی تو چاہے میں دعا میں دعا کر دینا اللہ صحت بھی دے دے گا جے صبر کر جائیں کی ملے گا وَلَكِلْ جَنَّةِ جنت ملے گی کہندی سونیا تاڑی زبان مبارک ہوئے جے صبر دے بدلے جنت مل دیئے تے سودا سستائے مہنگا کوئی نہیں اللہ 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 آقا جی انی دیر میں دورے برداشت کی تھی انی زندگی میں ایک تکلیف برداشت کی تھی باقی پتہ نہیں کنی کو زندگی باقی ہے میں برداشت کر لاں گی میں صبر کر لواں گی پر آقا جی مجھے جنت ملنی چاہی دیئے میں جنت تو محروم نہ رہ جاواں اللہ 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 حضرات گرامی سے واسطے اللہ دا قرآن کہندا ہے انما يوفى الصابرون اجرهم بغير حساب انما يوفى الصابرون اجرهم بغير حساب اللہ ذوالجلال صبر والیاں بغیر حساب تو اجر عطا کردا ہے اللہ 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 بے حساب اجر عطا کردا ہے صبر والیاں جڑے اللہ دیاں بھیجیاں پریشانیاں تے صبر کرنے والے اللہ دے بھیجیاں دکھاں تے صبر کرنے والے تنگیاں تکلیف اندر صبر کرنے والے اپنے اللہ دا گلہ نہ کرنے والے اللہ پاک اللہ ذوالجلال انہاں نے جنت دی کوٹھیاں دا وعدہ کر رہا ہے اللہ اکبر کبیرہ انما يوفى الصابرون اجرهم بغیر حساب
کتے اللہ پاک نے صبر کرنے والے دے نال وعدہ کیتا ہے اولئک یجزون الغرفۃ بما صبروا، اللہ جنت محلات عطا فرمائے گا صبر دی وجہ تو، اللہ جنت دی کوٹھیاں عطا فرمائے گا صبر دی وجہ تو، اللہ جنت دے باغ و بہار عطا فرمائے گا صبر دی وجہ تو، اللہ حوض کوثر عطا فرمائے گا صبر دی وجہ تو، اللہ جنت دے پھل میوے عطا فرمائے گا صبر دی وجہ تو، اللہ صبر کر جاؤ، صبر کر جاؤ، کی کر جاؤ؟ پاکستانی بیبیاں والا صبر نہیں کرنا، جینون صبر کرنا ہے۔ تسی کہنا جی باب پاکستانی بیبیاں دا صبر کو وکھرا، ہاں گالاں کڈی جان گیاں، لڑی جان گیاں، تیرے داد کیوں انج کیتا رہے، تیرے نانکیوں نے انج کیتا، تیری ستی پیڑھی انج کیتا، تیرے تے لعنت ہوے، تیرے تے لکھ لعنت ہوے، جدوں تھک گئی گال نہیں کڈی جاندی، منہ چگو چگ ہو گیا، منہ سک گیا، کہندی جا نہیں انتریے تینوں میرا صبر ہی پوے، جا نہیں انتریے۔ ہن گالاں نہیں کڈیاں جاندیاں، پٹرول مک گیا ہے، ہن گالاں نہیں کڈیاں جاندیاں، منہ سک گیا ہے، ہن کی کہندی ہے تینوں میرا یہ صبر ہے؟ چنگا صبر کیتا بھائی، 150 گال کڈ لیے تو ہن صبر کر لا، جا نہیں انتریے تینوں میرا صبر پوے، اے صبر نہیں کرنا۔ میرے پاک نبی جناب محمد رسول اللہ، اچھی کہو صلی اللہ تعالی علیہ وسلم، آپ ایک قبرستان تو گزرے میں ایک بی بی بیٹھی ہے، ٹیری تے روئی جا رہی ہے، یہ ٹیری کی دیئے ہے، قبر کی دیئے دے بیٹے دی قبر، زاروں قطار روئی جا رہی ہے، زاروں قطار روئی جا رہی ہے، اللہ اللہ اللہ، میرے پیارے آقا علیہ السلام دا گزر ہویا، آپ نے فرمایا بی بی صبر کر جا، بی بی صبر کر جا، انہیں پیچھے مڑ کے ویکھیا ہی نہیں، صبر دا کہن والا کون ہے؟ کہندی تیری سٹ مینوں لگی ہے، تینوں لگی ہوندی تینوں پتہ لگدا، جڑی چوٹ جدائیاں دی مینوں لگی ہے نا، تینوں لگی ہوندی پتہ چل جا، انہیں ویکھیا نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی اور کسے دسیا بی بی کیڈی کملی گل کیتی ہو، تینوں پتہ نہیں اللہ دے رسول گزرے نے، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تینوں تلقین پہ کر دے سن، تینوں نصیحت پہ کر دے سن، نہیں کملیے بی بی اللہ دے نبی لو کیسا جملہ بولے، کہندی مینوں پتہ نہیں چلیا، میں غم وچ نڈال بیٹھی سا، میں غم وچ پریشان بیٹھی سا، میں پتر دی جدائی اندر پریشان بیٹھی سا، مینوں تے پتہ نہیں چلیا، دوڑ کے پیچھے آئی، آقا جی مینوں معاف کر دینا، مینوں پتہ نہیں چلیا تسی اللہ دے رسول گزرے ہو، مینوں صبر دی تلقیناں کر رہے ہو، آقا جی اور میں صبر کراں گی، اور میں صبر کراں گی۔ آپ نے فرمایا الصبر عند الصدمۃ الاولی، بی بی صبر تے کر لے گی، پر جے صبر شروع کر جاندی، پہلے صبر کر جاندی، بڑا فائدہ ہونا سی۔ اللہ اللہ اللہ، جدو پریشانی آئے، جدو مصیبت آئے نا، شروع بندہ صبر کرے، او دا اجر بڑا ہے زیادہ۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی سے بات میں کہنا چاہنا، صبر بنا دکھ ٹڑ دینائی، سجادہ والیو فیصلہ آبادیو، صبر بنا دکھ ٹل دینائی، تے صبر دکھاں دا دارو، صبر بنا اج وچ مصیبت تے کوئی نہیں بڑھدا وارو۔ اللہ اللہ اللہ، مسلمان نو صبر کرنا ہی پہندا ہے، کدے پتر دا جنازہ ویکھنا پہندا ہے، صبر تو بغیر گزارا نہیں، کدے بچیاں نو ابو دا جنازہ ویکھنا پہندا ہے، صبر تو بغیر گزارا نہیں، کدے بیوی نو شوہر دا جنازہ ویکھنا پہندا ہے، صبر بنا گزارا نہیں، کدے شوہر نو بیوی دا جنازہ ویکھنا پہندا ہے، صبر بنا گزارا نہیں۔ اللہ اللہ اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن دی زندگی بڑی عجیب ہے، جے پریشانی آئے دکھ آئے تے صبر کر کے اللہ نو راضی کردا ہے، جے خوشی آئے تے شکر کر کے اللہ نو راضی کردا ہے۔ خوشی آئے تے تھوڑا پانی پا، خوشی آئے تے بولو یار شکر کردا ہے، پنگڑے نہیں پاندا، نچدا نہیں، ٹپدا نہیں، لوگاں نو پریشان نہیں کردا، بڑکاں تے ببلیاں نہیں ماردا، کی کردا ہے؟ اللہ پاک دا شکر کرنا ہے۔ سارے بولو کی کرنا ہے؟
اللہ پاک دا شکر کرنا ہے، اللہ پاک دا شکر کرنا ہے۔ اللہ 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 مالک نو کیا کر کیویں میں بھولاوا احسان مالکا، سانو تو بڑھایا انسان مالکا۔ شکر کرو اپنے اللہ ذوالجلال دا۔ اللہ نے کٹا نہیں بنایا، نہیں تا شادی تے کو لینا سی۔ اللہ پاک نے وچھا نہیں بنایا، نہیں تا کسائیاں چھرا پھیر دینا سی۔ اللہ نے مجگا نہیں بنایا، نہیں تے کھولی تے کھانا پینا سی۔ اللہ نے بندہ بنایا، ڈنر سیٹ اندر کھانا کھا رہے، شیشے دے گلاس اندر پانی پی رہے، اللہ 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 ٹیبلہ تے بیٹھ کے کھانا کھا رہے، کسٹر تے پھرنیاں کھا رہے۔ اس مالک دا شکریہ ادا کریا کر کیویں میں بھولاوا احسان مالکا، سانو تو بڑھایا انسان مالکا، سانو تو بڑھایا انسان مالکا۔ نعمتاں تو سانو بے شمار دتیاں، ہاں دتیاں مولا بے حساب دتیاں، ہاں دتیاں نے مولا بے حساب دتیاں۔ دتا رہن سہن لئی مکان مالکا، کیویں میں بھلاواں احسان مالکا، کیویں میں بھلاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، کیویں میں بھلاواں احسان مالکا۔ اللہ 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 اکھیاں تے دند کن موتی انمول نے، اکھیاں تے دند کن انمول نے، دل تے دماغ والے ہیرے ساڑے کول نے۔ اکھیاں تے نک کن دند ساڑے کو، اکھیاں تے نک کن دموتی انمول نے، دل تے دماغ جے ہیرے ساڑے کول نے۔ بولنے نو دیتی ہے زبان مالکا، اور رب دی دیتی زبان اللہ دے گیت گاؤ، اللہ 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 بولنے نو دیتی ہے زبان مالکا، کیویں میں بھلاواں احسان مالکا، کیویں میں بھلاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، سان کیویں میں بھلاواں احسان مالکا۔ مولا تیرے احسان بے حدیا، مولا تیرے احسان بے حدیا، ایک احسان جڑا ساریاں تو ودیا، ایک احسان جڑا ساریاں تو ودیا، سانو دیتے نبی سلطان مالکا، کیویں میں بھلاواں احسان مالکا۔ اللہ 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 کیویں میں بھلاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، سانو تو بنایا انسان مالکا۔ اللہ پاک دا شکریہ ادا کرنا ہے۔ مالک کائنات نے فرمایا وَإِسْتَعَذَّنَا رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اور تو عبد الرحمان تے نہیں ہے اور نیک ماں دیا پترا۔ حضرات گرامی توجہ کر دیا جانا، توجہ کر دیا، اللہ تنو برکتاں دے وے۔ حضرات گرامی توجہ کر دیا جانا، ایک نعمت ایسی ہے جڑی ہے نعمتاں نو اپنے وال بلاندی ہے، ایک نعمت ایسی ہے جڑی نعمتاں نو اپنے وال بلاندی ہے۔ او کیڑی نعمت ہے؟ انہوں شکر کہندے نے، شکر۔ اے شکر ایسا عمل توجہ میرے وال یار انجھے نہ کر، تیرے پنڈ آئی گیا میں، تو سیانا بیانا بندہ ہے یار، ہمیں ہسی جانا ہے کہ ادھر بچیاں نہ گل کرنا ہے کہ ادھر سیانا بنیا، تو جٹن دا بال ہے نا تو پھر جٹن لی گل کر۔ حضرات گرامی توجہ فرمانا، حضرات توجہ فرمانا، تو چارہ انجھے میں پہلی بار مسیتے ہیں۔ حضرات گرامی توجہ فرمانا، حضرات جنہی بات مرز کرنا چاہ رہے ہیں وَإِسْتَعَذَّنَا رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن
کفرتم ان عذابی لشدید۔ اللہ اللہ اللہ، مالک کائنات دا قرآن سن لو، اللہ پاک دا پیغام سن لو، اللہ پاک دا فرمان سن لو۔ مالک کائنات نے فرمایا اے میرے بندے ہو تے میری ہو بندی ہو، اے میری مخلوق سن لو، جے میری نعمتاں تے میرا شکریہ ادا کر دے رہو گے، جلالت دی قسمیں تانوں ہور زیادہ نعمتاں عطا کراں گا۔ اگر میری نعمتاں تے میرا شکریہ ادا کر دے رہو گے، اور زیادہ نعمتاں عطا کر دیاں گا۔ اللہ پاک نے اکھیاں عطا فرمائیاں، اللہ پاک نے کن عطا فرمائے، اللہ پاک نے زبان عطا فرمائی، اللہ پاک نے دند عطا فرمائے، اللہ نے ہاتھ عطا فرمائے، اللہ نے پیر عطا فرمائے، اللہ نے دل دماغ عطا فرمایا، اللہ پاک نے اولاد بخشی، اللہ پاک نے صحت تندرستی عطا فرمائی، اللہ نے ہواواں عطا فرمائیاں، اللہ نے چند سورج عطا فرمائے، اللہ نے ستارے عطا فرمائے۔ اللہ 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 اللہ، میں تیری کیڑی کیڑی نعمت دا تذکرہ کراں، تیری تے نعمتاں گنیاں نہیں جا سکدیاں، تیری تے نعمتاں دا شمار ہی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، مسلمانوں غور نہ سن لو، ذرا غور نہ سن لو۔ اللہ کہندے نے اگر میری نعمتاں استعمال کر کے، میری نعمتاں کھا پی کے میرا شکریہ ادا کرو گے، اور دیاں گا، اور دیاں گا، اور دیاں گا، مالا مال کر دیاں گا، لطف و کرم دے کوٹے کھول دیاں گا۔ میرا شکر تو کر کے دیکھو، ساڑھے تھے کوئی نعمت مل جائے بجائے شکر کرنے اسی عیاشیاں کرنے ہیں، بدماشیاں کرنے۔ آپ ویاواں تے حال ویکھیا جے، کدے مسیطے بھی انج دیتے ہیں، کیوں بھائی؟ اور کدے مسیطے بھی انج چھٹے روپیے دے مارے نے، مراسیاں تے ڈوما تے بینڈ واجیاں تو چھٹے پاندے ہو، اللہ دا دیتا مال گلیاں چ رلاندے ہو۔ اللہ پاک تو ڈر جاؤ، اللہ تو ڈر جاؤ۔ اللہ پاک نے رزق اس واسطے عطا نہیں فرمایا۔ سجادہ والے تین میں کی دساں، میں تے ایسے ایسے دکھی لوگ بھی ویکھے نے، ایک روپیہ بھی دن دی آمدن کوئی نہیں، کاروبار ہی کوئی نہیں، روپیے روپیے نو ترس گئے بیچارے، 100 دا نوٹ تے بڑا وڈا نوٹ، ترس گئے بیچارے روپیہ نو، ترس گئے بیچارے پیسے نو، تے تو ہواواں جڑائی جانا ہے، تو عیاشیاں کیتی جانا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ وَإِسْتَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ اللہ پاک دی نعمتاں تے بدماشیاں نہیں کرنیاں، اللہ دی نعمتاں تے عیاشیاں نہیں کرنیاں، اللہ دی نعمتاں نو فضول خرچی نہیں کرنا، اللہ دی نعمتاں برباد نہیں کرنیاں، اللہ پاک دی نعمتاں نو برباد کر کے شیطان نو راضی نہیں کرنا۔ اللہ اللہ اللہ، چنگے کماں تے لا کے، نیکی دے کماں تے لا کے رحمان راضی کرنا ہے۔ سجادہ والے میں تھوڑی مشہوری سنیے، لوگ بڑے سخی نے، اے لوگ بڑے نیک نے، اے لوگ بڑے علماء نال پیار کرنے والے، اللہ کرے انجی ہوئے، کہہ دیو اللہ کرے انجی ہوئے۔ تسی علماء حق نال پیار کرنے والے ہو، تسی اللہ دے دین نال پیار کرنے والے ہو۔ اللہ اللہ اللہ، مالک کائنات دے قرآن دی ایتاں سناواں، خالق فرماندا ہے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ اللہ پاک نے فرمایا سا تانوں عذاب دے کے کی لینا ہے، جے تسی شکر گزار بن کے رہو، ایماندار بن کے رہو، بے ایمانیاں نہ کرو تے شکریہ نہ کرو، بے ایمانیاں نہ کرو نو شکریہ نہ کرو، دو نمبریاں نہ کرو نو شکریہ نہ کرو، بے ایمان نہ بڑھو، بے ایمان نہ بڑھو تے شکرے نہ بڑھو۔ جے تسی شکر گزار بندے بن جاؤ تے ایماندار بن جاؤ، اساں تانوں مار کٹ کے کی لینا ہے، اساں تانوں دوزخ سٹ کے کی لینا ہے۔ اللہ اللہ اللہ، اللہ پاک دی ہر ہر نعمت شکریہ ادا کرنا ہے۔ مالک کائنات دا قرآن سن لو ذرا، فَقُلُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ، اللہ کہندا ہے میرے رزق نو پکیزہ کھاؤ، وَاشْكُرُوا لَهُ، تے اللہ پاک دا شکریہ ادا کریا کرو۔ یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ۔
ایمان والے مردوں عورتوں حلال تے پاکیزہ تے طیب روزی کھایا کرو تے اللہ پاک دا شکریہ ادا کریا کرو، اللہ پاک دا شکریہ ادا کریا کرو۔ اللہ قرآن کہندا ہے قلیل من عبادی الشکور، تھوڑے بندے نے جڑے میرا شکر کر دے، تھوڑے نے جڑا ولا تاجدو اکثرہم شاکرین، سونیا اس مخلوق وچوں تھوڑے ہی ویکھیں گا جڑے میری نعمتاں تے شکر کرنے والے، نشکری کرنے والے زیادہ۔ ایک شعر بڑا پرانا ہے، ایک ہی صف میں کھڑے ہوئے محمود و ایاز، انہیں دسیا کہ نماز ایک ایسی عبادت ہے، محمود تے ایاز سارے ایکو صف چ۔ او محمود تے ایاز دی مثال کیوں دیتی ہے؟ محمود بادشاہ سی تے ایاز دا غلام سی۔ نماز وچ غلام تے آقا ایکو صف چ کھڑے ہوندے نے، کوئی فرق نہیں ہے اے جٹ ہے، اے گجر ہے، اے رانا ہے، اے ملک ہے، اے پٹی ہے، اے راجپوت ہے، نہیں، ایتھے سارے اللہ دے منگتے تے فقیر نے۔ ہن جڑی گل سنانی ہے نا، وہ سنو ذرا۔ وہ جڑا ایاز سی نا، ایاز غلام، بادشاہ محمود نو دے بڑا پیار سی، انہوں کھانا کھانا تے نال بٹھانا ہے، پانی پینا تے نال بٹھانا ہے، کوئی پھل کھانا ہے تے نال بٹھانا ہے۔ باقی درباری سڑ دے رہندے سن، یار بڑی ایدی ویلیو ہے، بڑا ایدہ مقام ہے، بادشاہ دے بغیر روٹی نہیں کھاندا، بادشاہ دے بغیر ناشتہ نہیں کردا۔ انہوں نے بڑی شکایتاں کرنیاں، کن پرنے پر گل نہ بنی۔ ایک دن نہ کسی نے ازمائش کرنے واسطے نا کہ ساڈا محمود بادشاہ کڈا کو سیاںا ہے، انہیں تحفہ لیا، توجہ میرے وال، تحفہ لیا پھلاں دا، کادا پھلاں دا تحفہ لیا، تے پھل رکھ کے نا کنو سیب انار ساری چیزاں ٹکا کے اتنے رکھ دیتا خربوزے ورگا تما، بڑا میٹھا ہوندا ہے، اچھا وہ اتنے کی رکھیا، وہ دی شکل کدے ورگی ہوندی خربوزے، انہیں لیا کہ اس واسطے پتہ چلے ساڈا بادشاہ کڈا کو سیاںا ہے۔ اتنے رومال دیتا ہوا، بادشاہ سلامت یہ آپ کے لیے تحفہ ہے، لیا بھائی، اور چھری لیا ہوئے کھائیے۔ پونا لایا تو اتنے جڑا پیا سی وہ کی سی، انہیں چپ کر کے کٹیا، انہوں نہیں پتا کی ہے، انہیں کٹیا تے حسب عادت پہلا پیس بڑھایا، ایاز نو لیا، ایاز کھا۔ ایاز نے جدو کھادا تے بڑا ہی تما، ہاں بولو، وہ کھا گیا۔ جدو بادشاہ محمود اپنے منہ چ لقمہ پایا نا تو ایڈا کوڑا، کہیں گے ایاز اس کھا گئے۔ انہیں کیا بادشاہ سلامت، کھادا تو نہیں سی جاندا پر غیرت نے کھوایا ہے، کھادا تو نہیں سی جاندا کوڑا سی پر کنے کھوایا ہے؟ غیرت نے کھوایا۔ اندروں آواز آئی، ایاز عقل کر، جدے ہتھا جو روزانہ سیب کیلے انار کھانے، اج بھول کے جے کوڑا بھی آ گیا تو قبول کر لے، اج کوڑا بھی آ گیا تو قبول کر لے۔ حضرات میں پیغام دینا چاہنا، جس رب نے تندرستی عطا فرمائی، جس اللہ نے جوانی عطا فرمائی، جس اللہ پاک نے اکھیاں عطا کی دیا، جس اللہ نے کن عطا فرمائے، جس اللہ نے زبان عطا فرمائی، جس اللہ نے ہاتھ عطا فرمائے، چلن واسطے پیر عطا فرمائے، اللہ ذوالجلال نے اولاد بخشی، مکان عطا فرمایا، اللہ پاک نے ساری نعمتاں دتیاں نے۔ جے کدے اس مولا والوں کوئی تنگی تکلیف بھی آ جائے، اللہ پاک دا شکوہ نہ کریا کر، اللہ پاک دا شکوہ نہ کریا کر، اللہ دا گلہ نہ کریا کر، پھر بھی اللہ پاک دا شکر کریا کر۔ اللہ اللہ جی میں تو راضی ہوئے میں راضی، اللہ تو جس حال اندر رکھے میں اسے حال اندر راضی۔ اللہ پاک دا صبر تے شکر کرنا ہے، صبر والا دامن تے شکر والا دامن دو میں مضبوطی نال تھام لے، اے دو میں چیزاں تنو جنت لے جان گیا۔ اللہ وَإِسْتَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، جے میری نعمتاں تے شکریہ ادا کرو گے اور زیادہ نعمت عطا کراں گا، اور زیادہ نعمت عطا کراں گا۔ یار کنیاں کو اللہ نے نعمت عطا فرمایا۔ اللہ تیرے فیصل آباد دے سید الفت رحمت اللہ علیہ کہہ گئے نے، اللہ توجہ فرمانا ذرا، اے تارے اندے بندے نے چراغ تیرے واسطے، اچھی کو
انہیں کیا ہے مشکل کشا حاجت روا، تے تساں کیا اسی تھکے ہیں سانو نہ بلا، اسی تھکے ہیں سانو نہ بلا۔ حضرات گرامی توجہ فرماؤ، جو بات درس کرنا چاہ رہے ہیں، اللہ اللہ اللہ، تارے اندے بلدے نی چراغ تیرے واسطی، میوے اندے پکے ہوئے باغ تیرے واسطے، کتے امب تیرے واسطے، انار تیرے واسطی، گچھے نے انگوراں دے تیار تیرے واسطے۔ اللہ اللہ اللہ، سجادہ والیا مجھاں دودھ دین دیا، نیلا پیلا کھٹا کے جا، مجھاں دودھ دین دیا، سفید تیرے واسطے، ہرے پٹھے پان والیا، خاکی توڑیاں پان والیا، کالے رنگ دیا کھڑا پان والیا، او کدے تے سوچیا کر او کیڑی چیز ہے جویں سفیدیاں بن گئیاں؟ اللہ پاک دی قسم میرا مولا ہے جیڑا تیرے ہرے پٹھیاں تو سفید دودھ بنا رہا ہے، تیریاں خاکی توڑیاں تو سفید دودھ بنا رہا ہے، تیریاں کالیاں کھڑا تو سفید دودھ بنا رہا ہے۔ اللہ اللہ اللہ، اس مالک دی پہچان کریا کر، اس کریم دا شکر گزار بنیا کر، مجھاں دودھ دین دیا، سفید تیرے واسطے، مکھیاں بنا دیا نے، کی بنا دیا نے؟ اچھا مکھی دا وجود ویکھیا جی، بکرے جیڈا ہوندہ ہے نا، چھوٹا ہوندہ ہے، کان جیڈا، مکھی شہد دی کیڈی ہوندی ہے، چھوٹی جی ہوندی، او دا پیٹ ویکھ یار کڈا کے تے او دے اللہ نے 2 پلانٹ فٹ کیتے ہیں، او مکھی دا پیٹ ویکھ، او دے اندر 2 پلانٹ نے، ایک شہد بنا رہا ہے ایک زہر بنا رہا ہے، او دا بنیا شہد کھاویں سبحان اللہ، تے جے بیک سائڈ تو تنکا لا دے وے نانی سخنے یاد کرا دیں دی، او دا بنیا شہد کھاویں تے سبحان اللہ، تے جے غصے نال بھی نہیں ایویں آسے آسے نے مذاق وچ سوئی ماڑی جی لا دے نانی سکنے یاد۔ مولانا عمران شاکر صاحب دم کر دے مکھی لڑ گئی، ڈاکٹر صاحب کو اینٹی بیٹک کو اینٹی الرجی انجیکشن لا دے مکھی لڑ گئی، حکیم صاحب کوئی پوڑی شوڑی دے دو، اللہ کہندا او بندیا میری کاراگری تے غور کر ذرا، مکھی دا پیٹ ویکھ لے، او دا وجود ویکھ لے تے ساڈی کاراگری ویکھ لے۔ اللہ اللہ اللہ، اسے پیٹ اندر اسا خزانہ تے سٹور بنایا جتے شہد جمع ہو رہا ہے، او دے وچ ہی زہر والا۔ اللہ اللہ اللہ، آج تک کوئی ایسا بندہ نہیں ویکھیا ہوئے گا جڑا کہے میں شہد کھان لگا سا وچ زہر آ گیا سی، تو کہہ سکتا ہے کہ میں ایک دن شہد دی چمچی کھا دی تے وچوں دا زہر بھی آ گیا؟ اللہ نے زہر شامل ہون دیتا ہی نہیں، تیرے خالص دودھ اندر گوبر دی سمیل نہیں آن دیتی، خون دی رنگت کنے؟ پھر او دا شکریہ کیوں نہیں ادا کردا، او دی شکر گزاری کیوں نہیں کردا؟ اللہ اللہ اللہ، حضرات میں عرض کر رہا سا مجھاں دودھ دین دیا، سفید تیرے واسطے، مکھیاں بنا دیا نے شہد تیرے واسطے، اور کی نہیں کیتا رب نے؟ سجادہ والیا، نماز نہ پڑھنے والیا، قرآن نہ کھولنے والیا، اللہ اللہ اللہ، اللہ رسول تو دور رہنے والیا، کدے تے سوچیا کرنا کی نہیں کیتا رب نے؟ قبول تیرے واسطے، آمنہ دلال جا رسول تیرے واسطے، کی نہیں کیتا رب نے؟ قبول تیرے واسطے، سونا آمنہ دلال جا رسول تیرے واسطے، کروڑا نالو چنگا احسان کردگار دا، پھر بھی تو بھدیا او دا شکر نہیں گزار دا۔ مالک کائنات دا شکریہ ادا کریا کر۔ ہن گل ذرا دھیان نال سننے والی، سرکار دا فرمان سناواں، رحمت کائنات دی حدیث سناواں۔ میرے پیارے آقا اسلام کو پوچھیا گیا اللہ دے نبی جی ایتاں آئیاں نے جڑے لوگ اپنا پیسہ سنبھال کے رکھ دے نے او دی زکات نہیں ادا کر دے، اللہ دے رستے اندر نہیں لاندے، چنگے کماں تے نہیں لاندے، ماڑے غریباں تے خرچ نہیں کر دے، قیامت نو انہاں دے پیسیاں دے سکے بنا
بنا کے گرم کر کر کے انہاں دی پیشانیاں تے داغ لائے جان گے، انہاں دے پہلوؤں تے ڈھم لائے جان گے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، آقا جی اسی تے ڈر گئے ہیں، کوئی ایسی دولت دسو، کوئی ایسا خزانہ دسو نا جہدے وال اسی توجہ کریے وہ سونے چاندی تو پیسے تو زیادہ بہتر ہوئے۔ آپ نے تین چیزاں دسیاں نے، سجادہ والے تین چیزاں غور نہ سنیا، وہ فیصلہ بادی ہے توجہ میرے وال کر ذرا۔ آپ نے تین چیزاں بیان فرمائیاں، سونے تو بہتر، چاندی تو بہتر، ڈالر تو بہتر، ریالہ تو چنگیاں، روپیہ تو چنگیاں۔ یہ تین چیزاں کیڑیاں نے؟ آپ نے فرمایا لسان ذاکر، لسان کی معنی ہے اللہ کا ذکر کرنے والی زبان، اللہ دا ذکر والی زبان، اللہ اللہ کرنے والی، گاڑا بکھن والی نہیں، غیبتاں کرنے والی نہیں، چغلیاں کرنے والی نہیں، بکواس کرنے والی نہیں، بک بک کرنے والی نہیں، اللہ پاک دا ذکر کرنے والی۔ سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین۔ روزہ رکھے آئے دعا، اللہ اللہ روزہ کھولے آ دعا، سفر کیتا ہے تے دعا، سواری چڑھے آتے دعا، بیت الخلا اندر گیا تے دعا، باہر نکلے آتے اللہ دا ذکر، روٹی کھان لگا اللہ دا ذکر، روٹی کھا لی اللہ دا ذکر، دودھ پی کے اللہ دا ذکر، قدم قدم تے اللہ پاک دا ذکر کرنے والا اللہ اللہ اللہ۔ تات میں پیار نہ کہنا چاہنا اے ذکر اللہ دا بڑا نرالا، بول پو ذکر اللہ دا بڑا نرالا، بولو ذکر اللہ دا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیاں دلانو جوڑن والا، زخمی دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول۔ بڑے بڑے ایتھے پھرا پا گئے، اللہ اللہ، دولتہ والے آئے، جگیرہ والے آئے، بڑے بڑے ایتھے پھرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے، آخر نو وچ خاک سما گئے، سب بستر کر گئے گول بندیا، اللہ ہی اللہ بول۔ آکڑتے مغروری والا، میں شرنو ہونا کالا، تو بول اچھی اچھی بول بندیا، اللہ ہی اللہ بول۔ یاد رکھی وچ قبر دے بڑا ہنیرا، اوتھے سجن نہیں ہونے، اوتھے ساتھی نہیں ہونے، اوتھے کزن نہیں ہونے، اوتھے نانکے نہیں ہونے، اوتھے داد کے نہیں ہونے، اوتھے سسرال نہیں ہونے، اللہ اللہ، وچ قبر دے بڑا ہنیرا، ساتھی اوتھے کوئی نہیں ہو تیرا، کو قبر دا ساتھی ٹول بندیا، اللہ ہی اللہ بول۔ قبر دا ساتھی اللہ دے ذکر نے بننا ہے، قبر دا ساتھی نیکیاں نے بننا ہے، قبر دا ساتھی نمازاں نے بننا ہے، اللہ اللہ۔ آؤ لوگوں سمجھا جانا جڑی بات مرض کر رہے ہیں، نبی پاک نے تین چیزاں بیان فرمائیاں۔ آپ نے فرمایا لسان ذاکر، زبان ذکر کرنے والی زبان، جنہوں ذکر والی زبان مل گئی انہوں کسے نعمت دی کمی نہیں۔ ذکر والی زبان، خوشی آئی الحمدللہ، غم آیا انا للہ، کوئی نعمت ملی الحمدللہ، کوئی نعمت ملی، سیڑھیاں چڑھیا پوڑیاں چڑھیا، کی پڑھنا ہے؟ اللہ اکبر، پوڑیاں تو نیچے آیا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، بیت الخلا اندر گیا، اللہم انی اعوذ بک من الخبث والخبائث، باہر نکلیا،
غفرانہ کا اللہ پاک دا ذکر کرنا ہے اللہ اللہ حضرات گرامی سنو ذرا جڑی بات میں عرض کر رہے ہیں لسان ذاکر زبان ذکر والی وقلب شاکر دل شکر والا دل جدو شکر والا دل ہوئے گا شکر والا دل ہوئے گا مثلا دیدار نہ روٹی کھا کے بھی کہے گا کی امب تے مرچ دے اچار نہ روٹی کھا کے الحمدللہ ساگ نہ روٹی کھا کے الحمدللہ مونگی دی دال مل گئی الحمدللہ مرچا نہ روٹی کھا لی الحمدللہ کیوں دل شکر والا ہے نا دل شکر والا ہے نا جے دل شکرا ہوئے مرغے دے لیگ پیس کھا جاندہ ہے بکرے دیئے چامپاں کھا جاندہ ہے کٹے دیئے بوٹیاں کھا جاندہ ہے کیمہ کھا جاندہ ہے پھر دندہ جتی نہیں مار کے کہندہ سواد نہیں آیا کی نہیں آیا ککڑ سارا کھا گیا دا سواد نہیں آیا مرغے دی جان گئی کٹے دی جان گئی بکرے دی جان گئی اینو سواد ہی نہیں آیا او دل شکر آئے نہ کیڑے کڈیا کر نہ اللہ دیا نعمتہ نندیا کر جو ملے کھا کے کی کیا کر بولو بولو یار الحمدللہ کیا کر جدو اللہ پاک دا شکر کریں گا اللہ پاک دا وعدہ ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اللہ کہندے نے جدو میریاں نعمتاں تے شکریہ ادا کرو گے میں اور زیادہ نعمتاں عطا کراں گا اللہ جس حال وچ رکھے راضی رہنا ہے اللہ جس حال وچ رکھے اللہ پاک دا شکر گزار بن کے رہنا ہے اللہ رنگا رنگ دی دنیا اللہ پاک نے بنائی حضرت قاری صاحب دی فرمائش بھی پوری ہو جائے نا ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہسدے نے نہ ہر ایک صورت رونی ہے پانڈ دکھان دی سر تے جا پانڈ دکھان دی سر تے جا جس ٹھونی ہے اس ٹھونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے خمہ تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اما ہوا تے بابا جی آدم ہے ایک کوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ مٹھے نے کہ ایڈے پلا مانس نے اتھوں کو بندہ لنگ جائے نا تو جی وہ پیر لگ گیا نا تو انہوں الٹا کے پا جی سڑ تے نہیں لگی تو کئی ایڈے ہوندے نے ماڑا جا پیر پریشن کرائی اکھاں دا انا ہو گئے ویکھ کے نہیں ٹر سکدا ماڑا جا پیر کی لگ گیا ساری مسیح سر تے چک لی ایڈے کوڑے دعا کرو مولا میرے مٹھے نبی دی امت نو مٹھیاں کر دے اللہ انہوں مٹھاس والے کر دے اللہ جاندہ ایڈے کوڑے امتی بن گئے میں سائی والے علاقے تقریر کر گیا اسی دنے جلدی پہنچ گئے تو اتھے گلیاں سنسان ویرانی میں ایک بندے نے پوچھیا میں کہا یار اسی اینا پند کر کے آئے ہیں اتھے بندہ ہی نظر نہیں آ رہا رات نو کون ساڑی تقریر سنے گا انہیں کہا قاری صاحب اے نال دیا پنڈا جو لوگوں نے آکے تو سننا ہے اتھے کوئی حال نہیں اتھے بندے کوئی نہیں میں کہا پنڈ دے وڈا سارا ہے انہیں کہا دشمنی آڑا پنڈے اب دے جیلہ چپینے دے کمرہ چپینے دشمنی والا پنڈے اب دے جیلہ چ ویسے جٹ بڑے پلا من سندے نے ایک جٹ دی میں صلح کرائی مٹھائی ونڈی شام نو پھر لڑ پیا میں پوچھیا بابا تیری تو میں صلح کراتی سی مٹھائی ونڈتی سی آندا میں جٹ نہیں ہاں نہیں یار نہیں لڑن والے جٹ نہیں بننا پلا مانس جٹ بننا کوئی انشاءاللہ اپنے آپ اندر شرافت پیدا کرو اپنے آپ اندر مٹھاس پیدا کرو اپنے آپ اندر وسعت ظرفی پیدا کرو اپنے آپ اندر خوش اخلاقی پیدا کرو اسی بڑے اچھے اخلاق والے نبی دے امتی ہیں کیڑے نبی دے امتیاں پیار دیاں دو گلہ سن لو دل جان جی دینا لونائے او دا نام محمد سوڑائے ذرا کھول کے کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ دل جان جی دینا لونائے
ओदा नाम मुहम्मद सोना है। इंज रखिया रब ने ना चुन के गया कंब बुराक भी ना सुन के। इंज रखिया रब ने ना चुन के गया कंब बुराक भी ना सुन के। ओना वर्गा भला कोई आना है, ओना वर्गा भला कोई आना है जिदा नाम मुहम्मद सोना है। दिल जान जिदे ना लौना है ओदा नाम मुहम्मद सोना है। अल्लाह वल्ला क्यों बहस पे कर दियो शालाते ओनु सद्या रब असमानाते। क्यों बहस पे कर दियो शालाते ओनु सद्या रब असमानाते। जिड़ा फल कंदा बणिया परौना है, जिड़ा फल कंदा बणिया परौना है ओदा नाम मुहम्मद सोना है, ओदा नाम मुहम्मद सोना है। अल्लाह वल्ला दिल हश्र दिलों की रोल वैसल सब यार यारानू भुल वैसल। अल्लाह वल्ला दिल हश्र दिलों की रोल वैसल सब यार यारानू भुल वैसल। जिन्हें काम में असाड आना है ओदा नाम मुहम्मद सोना है। अल्लाह वल्ला दिल जान जिदे ना लौना है ओदा नाम। मिठे नबी दे उम्मतियो मिठे बन जाओ, मिठे नबी दे उम्मतियो। कैमरे दी लाइटां चल रही ने, पखे भी चलते ने, सारे दसो भला सोच के किनियां किनियां तारां ने। कोई इलैक्ट्रीशियन बैठा है किनियां तारां नाल पखा चलदा है? दोवें गरम दोवें ठंडियां, एक गरम एक ठंडी, पक्की गल है। यह स्पीकर चल रहा किनियां तारां ने? एक ठंडी एक। घर फ्रिज चलती है, ओवन चलता है, वाशिंग मशीन चलती है, किनियां तारां ने? दो, एक ठंडी। तो जे दोवें गरम कट्ठियां हो जान फिर पटाके पैंदे। जे दोवें गरम कट्ठियां हो जान, गल समझ गए हो? मियाँ गरम मिल जाए तो बेगम नरम हो जाए, जो बेगम गरम लभ गई तो मियाँ नरम हो जाए। कहते लो असी जट्टां दे बाल को ललियां दे बाल है, सानू बुढ़ियां थले लाना है, सानू जनानियां थले लाना है। असी राणे हुन्ने, असी गुज्जर हुन्ने, असी मलक हुन्ने। वो एक घर ना दोवें तारां गरम कट्ठियां हो गई, समझ गए हो? बंदा उदू गरम बेगम ना वो बर्दाश्त करे, ना वो बर्दाश्त करे, ना वो सबर करे, ना वो सबर करे। मैं उन्होंने घरों सलाम करना जेडे भरा जवान होने तक कट्ठे रहंदे ने, शादीशुदा होके भी कट्ठे रहंदे। मैं उन्होंने सलाम करना, उन्होंने भैनों नूं बीबियां नूं सलाम करना जिन्हें कट्ठिया रखे। वो दोवें जी ना रोज़ लड़ाई, गुआढ़ी छुड़ा छुड़ा के थक गए। एक दिन ना बड़ा लड़े, गुत्थम गुत्था हो गए। वो जनानी ने आखे मार, हराम दिया मारदा नहीं, होर मार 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 मारदा नहीं। उन्हें ओ मारी, कला लाल करा रहा, सबर किया। उन्हें कमीज पाट दी ना, तो बंदा बंदा होंदा गुत्तों फड़ के थले सुट के आंदा हुण दस मेरी बच्ची। वो गुआढ़ी कहता खाना खराब दे पुत्र तेरी बीवी है, कोई शर्म कर, कोई हया कर, ओए हया कर, तेरी बीवी है। उन्हें क्या गलत कह बैठा? उन्हें क्या गलत कह बैठा? जा मसला पूछ के आ, तेरा निकाह मशकूक हो गया। उन्हें आके मौली साहब को पूछा कि इंज लगता जिवें ज़िहार हो गया। बीवी नूं भैण मां कह दिए ज़िहार हो जाता है, तो जे ज़िहार हो जाए तो 2 महीने के रोज़े पैंदे ने। कहता मैं तो रमजान तो कदों नहीं पूरे रखे। उन्हें क्या फिर होर? उन्हें क्या 60 मस्कीनां नूं खाना खवा दे, शाबाश तेरे बच्चे जीण, ये मैं कर लेना। कर दी जा कहता भलीए मानसे, चलो मैं ही गुस्से च आ गया सा, तो तू ही कोई ब्रेकां ते पैर रख लेंदी। 2 महीने रोज़े पै गए से, मैनू मसां बचिया, हुण 60 मस्कीनां दे खाने ते टक लग्या, लिया मैं देना, पका तू दे, आप दरवेशां नूं खवा देने ते अपना घर आबाद हो जाएगा। कहती चलो ठीक है ले आओ, वैसे बकवास तुसीं कीता सी ते ले आओ मैं पका देनी आ। उन्हें लिया दिता, पकाउण लगा ना, तो जो मेरे वाल पकाउण लगी ना, उतों गर्मी पई, इधरों धुआं पिया, उन्होंने फिर गुस्सा चढ़ गया।
ਅੱਖਾਂ ਲਾਲ ਪੀਲੀਆਂ ਕਰਕੇ ਆਂਦੀ ਇਹ ਬਕਵਾਸ ਨਾ ਕਰੇ ਮੁਸੀਬਤ ਤੇ ਨਾ ਪੈਂਦੀ। ਉਹ ਬੈਠਾ ਸੀ ਚੌਂਕੜਾ ਮਾਰ ਕੇ ਮੰਜੇ ਤੇ ਉੱਕਾ ਢਾ ਕੇ ਜੰਪ ਮਾਰ ਕੇ ਉਠਾਦਾ ਪਿਓ ਨੂੰ ਨਹੀਂ ਛੇੜਨਾ, ਪਿਓ ਨੂੰ ਅਗਲੀ ਨਾਲੋਂ ਪਿਛਲੀ ਵੱਧ ਗਈ, ਅਗਲੀ ਨਾਲੋਂ ਪਿਛਲੀ ਵੱਧ ਗਈ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਚੁੱਗਾ ਖੈਰ ਨਾਲ ਉਦੋਂ ਵਸੇਗਾ ਜਦੋਂ ਸਬਰ ਤੇ ਸ਼ੁਕਰ ਦਾ ਦਾਮਨ ਥਾਮੋਗੇ, ਜਦੋਂ ਆਪਣੇ एक दूसरे दी बर्दाश्त करोगे, सबर नाल थामोगे, फिर इंशाअल्लाह घर दा निज़ाम सोना चलेगा। बोलो घर दा निज़ाम, बोलो घर दा निज़ाम। हजरात मैं अर्ज कर रहा दो चीज़ां ने जिहड़ियां मोमिन नूं कामयाब करदियां ने, तंगियां तकलीफां ते सबर, अल्लाह दी नेमतां ते रहमतां ते शुक्र। ये दो चीज़ां बंदे नूं अल्लाह दा महबूब बना दियां ने। आइए सुनिए, मैं शुक्र दे बारे सुनावा, सबर दे बारे सुना चुके हैं, शुक्र दे बारे सुनावा। मेरे तेरे प्यारे आका जनाब मोहम्मद, आवाज नहीं आई, फिर कह दो सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम। मेरे प्यारे आका रातां नूं क़याम कर दे, सारे बोलो रातां नूं लंबिया नमाजा पढ़ दे, लंबिया रकातां पढ़ दे, इन्ना लंबा क़याम कर दे, आप दे पैरां ते सोजां पै जांदियां, आप दे कदमां ते मरम पै जांदे। अल्लाह अल्लाह अल्लाह, आप दे पैर मुबारक सुज जांदे, आप दे कदम मुबारक सुज जांदे। अल्लाह पाक दा कुरान आ गया, मालिक दा पैगाम आ गया, या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला। या अय्युहल मुज़म्मिल, ए मेरे कम्बल ओढ़ने वाले, ए चादर ओढ़ने वाले, कुमिल लैला, रात नूं क़याम जरूर करिया कर। मैं रोकदा नहीं, जो हाथ बन के मेरे सामने खड़ा होके मेरा कुरान पढ़ने में बड़ा सोना लग रहा है। इल्ला कलीला, मगर तेरे पैरां दी सोजां भी गवारा नहीं। सोनिया थोड़ा क़याम करिया कर। या अल्लाह किन्ना को क़याम करा? फरमाया अद्धी रात या उदा भी निसफ क़याम करिया कर। निसाहु अमिनकुस मिनहु कलीला, अद्धी रात या उदा भी निसफ क़याम करिया कर। अल्लाह वल्लाह, एक रात नबी पाक ने क़याम कीता है, लंबी नमाज पढ़ी, इतना लंबा क़याम कीता नबी पाक दे पैरां ते सोजां पै गईयां। ओ फर्ज नमाज़ां तो दूर रहने वाले मुसलमाना, फजर तो दूर रहने वाले, जोर तो दूर रहने वाले, असर तो महरूम रहने वाले, मगरब तो महरूम रहने वाले, इशा तो महरूम रहने वाले। बदनसीब मुसलमाना जिस नबी दा कलमा पढ़िया ही ओ ते अद्धी रात उठ के तहज्जुद भी लंबियां लंबियां पढ़ रहा है। सुभान अल्लाह सुभान अल्लाह। कटन राता मुसल्ले ते, कटन राता मुसल्ले ते, सारे बोलो कटन राता। उम्मती VCR ते, उम्मती फेसबुक ते, अद्धी अद्धी रात तक फेसबुक गेड़दा रहंदा है, कंबल सिर ते लै लैंदा है, आवाज बंद कर लैंदा है, हैंड फ्री कान नूं ला लैंदा है। मां समझदी सौ गया है, अब्बा समझदा ए उत्ते रजाई लैके अंदर ना मुराद दुनिया जहान दा गंद वेख रहा हुंदा। कानां नूं हैंड फ्रीयां लाइयां ने, बाहर आवाज ना जाए, घर दे समझ गए उतरा सौ गया है। ये सुता कोई नहीं, ये बकवास वेखण दिया है, ये गंद वेखण दिया है, यूरोप दा गंद वेखण दिया है। रब दा वास्ता ही जवान अपनी जवानी बचा ले, अपनी जवानी ते तरस खा ले। अल्लाह अल्लाह अल्लाह। महबूब दी सीरत सुन। कटन राता मुसल्ले ते, खलोतिया पैर सुज जांदे, खलोतिया पैर सुज जांदे। अल्लाह आखे न जागितना, अल्लाह आखे न जागितना, इबादत ए हो जई होवे। अल्लाह आखे न जागितना, इबादत ए हो जई होवे। करन दुश्मन भी तारीफा, लियाकत ए हो जई होवे। पैगंबर मुक्तदी होवल, इमामत ए हो जई होवे। एक हो जुमला सुन लो। जेड़े कंडे सुटन राह विच, उन्हां दियां गठड़ियां चावे।
میرا نبی پیارا نبی محبوب نبی اللہ کو لالا جڑے کنڈے سٹن راوچ انہاں دیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے شرافت اے ہو جئی ہووے دعاواں نال بخشاوے رحمت اے ہو جئی ہووے میری امی عائشہ نے دیکھیا میرے سر تاج دے پیراں تے سوجاں پئیاں نے محبوب دے قدم سجے نے میری تے تیری روحانی امی عائشہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا آقا جی جڑے گنہگار خطا کار سیاہ کار وہ تے رات نے انہیں ترلے کرن کو اللہ معافی دا رستہ بنا دے گناہاں دی بخشش دا کو راہ بن جائے سونے تسی تے پاک ہو سونے تسی تے تہاڈا بچپنا بھی تہاڈا لڑکپن بھی تہاڈی بلوغت بھی اٹھدی جوانی بھی سونے تیرے دن بھی پاک تیریاں راتاں بھی پاک تیریاں باتاں بھی پاک تیرا اٹھنا بیٹھنا پاک تیرا چلنا پھرنا پاک اتنا پکیزہ شخصیت ہو کے سونے رات میں اتنا لمبا قیام کر دیو اتنی لمبی نماز پڑھ دیو میرے نبی دا جواب سن لو آپ نے فرمایا عائشہ افلا اکون عبدل شکورا عائشہ جس اللہ پاک نے مینوں یتیم پیدا کر کے 1.25 لاکھ نبیوں دا امام بنائے جس اللہ پاک نے یتیم پیدا کر کے میرے سینے تے قرآن نازل فرمایا جس اللہ پاک نے یتیم پیدا کر کے سب تو بڑی امت دا رسول بنایا جس اللہ پاک نے یتیم پیدا کر کے سب تو زیادہ خوبیاں والا بنایا جس اللہ پاک نے یتیم پیدا کر کے ساری کائنات دا سردار بنایا اس اللہ پاک دا شکر گزار کیوں نہ بن جاواں